گورے کالے مرد ہوتا سارے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے اللہ دی بارگاہ دے اندر اللہ دی دربار دے اندر کھڑے دے سارے لوگ میدان معاشر دے اندر کھڑے نا تے آپس دے اندر مشورہ کرے یار اج کوئی بندہ ہویا جڑا اپنی سفارش کرے اج اللہ اپنی قدرت والی کرسی دے اوتے موجود نا اج بادشاہ دا بادشاہ موجود ہے سارے نبیوں دی امت سارے لوگ مشورہ کرے نا اکے دن یار ایویں کروں آپ کئی بندہ کوئی نو جڑا سفارش کرے سارے سمجھا کے نجارہ آدم علیہ السلام نے بول دیا ہے کہ اللہ دا پہلا نبی پیغمبر ہے جے کو اللہ بغیر رب سے امت پیدا کی گئی ہے جے کو اللہ بنیا قدرت والے درد قدرت نال پیدا فرمائے جے کو اللہ نے شان دیتے فرمایا نبی کو سجدہ کرا جڑی جلدے ہیں اب آدم علیہ السلام نے بولا فرمایا سارے لوگ چلدیاں حضرت آدم علیہ السلام نے کول ویسنا کہ آدم علیہ السلام کو کہ اللہ کے نبی ہے لوگوں نبی سارے جنتی ہونے نبی سارے کامیاب ہونے نبی سارے جنتی ہونے نبی سارے کامیاب ہونے اللہ دے نبی آدم علیہ السلام دی خدمت دے اندر عرض کرے دینا اللہ دے نبی ساری سفارش کرو اللہ دے نبی حضرت آدم علیہ السلام فرمایا جے کو اللہ مسجود الملائکہ بنائے جے کو اللہ اپنے قدرت دے نال بنائے جے کو تواڈا تے میرا ابا بنا چھڑے ساری انسانیت اپنے آدم علیہ السلام دے کول جڑے ویلے ساری مخلوق ویسے اللہ دے نبی حضرت آدم علیہ السلام میدان معاشر دے اندر کھڑنا اللہ دی حاضری ہے اللہ دا دربار لگا ہویا ہے جتا تیں بھی ہونے میں بھی ہونے ان اندر شک نہیں ان اندر پک گئی ابا آدم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر فرمایا میدان معاشر دے اندر کھڑنا ساری مخلوق آدھے سنیاں سفارش کرو لیکن اللہ دے نبی آدم علیہ السلام فرمایا لوگو میں اللہ دا نبی ضرور لیکن اج اللہ فرمایا اپنی قہار والی صفت نال موجود نا اتا اللہ غفار ہے اتا اللہ قہار بھی ہے ان دنیا دے ہوتے جتا اللہ اپنی قہاریت والی صفت لکھائے دی صفے جا صفہ برباد تھی جنا مکان دے مکان برباد تھی گنا مربے دے مربے برباد تھی گنا جتا اللہ کاوڑے تے اللہ دی ذات لگی ہے وڈے وڈے تورے والے نے تورے رول گنا وڈے وڈے جگیرے والے رول گے نہیں ہے وڈے وڈے مربے والے رول گے نہیں ہے اللہ دے نبی حضرت آدم علیہ السلام فرمایا اللہ دے نبی حضور صلی اللہ نے آجا آدم درخت کے قریب نہ بنی میں درخت کے قریب قیامت اللہ جو کچھ بھی نہیں متاج اللہ سوال جا کرے وہ آدم جے کو میں روکیا جو درخت کے قریب نہ بنی لوگوں جس نبی روکے اللہ نبی کو روکے اللہ دا قرآن شاہد ہے اللہ نبی کی لفظ کو معافی فرما دے جیسی نبی کامیاب ہوں گے نا نبی جنتی ہوندنا لیکن کامیاب انسان بھی میدان معاشر دے اندر آتا کرے یارا مطا اللہ کچھ بھی وہ آدم تو تے میں اپنے نیند رات مجھے گھوموں مطا اللہ کچھ بھی وہ نہیں ذرا میری دھرتی دو تے فساد برپا کی کام ہے وہ ذرا میں اللہ بھی دھرتی تے میرے قانون کو توڑے ہانی
وہ میرے نبی دے سنتے کو ایمان کرتے ہیں جتا آدم نبی دم نہیں مان سکتا تیری میری کیا ضرورت ہوتے تیری میری کیا مجال ہوتے اللہ کے نبی آدم علیہ السلام میدان معاشر کے اندر کھڑتے فرمایا جواب دے دے سن اللہ کی ساری مخلوق کو فرمایا تسانی میں کرو میں تو کوئی صلاح دے مشورہ دینا تسا اللہ کے نبی نوح علیہ السلام نے بول بنو فرمایا تو اللہ دا پہلا نبی ہے فرمایا جائیں اللہ کی دھرتی دوتے ہیں فرمایا آتے ہیں اللہ کی وحدانیت کا اعلان کیتے ہیں ویسے آدم علیہ السلام بھی اللہ کی وحدانیت کہہ لینا لیکن آدم نوح علیہ السلام جتائیں اللہ کی دھرتی دوتے سارے لوگ فرمایا مشرک کے کافرانہ اللہ کے نبی نے آتے سنان دی وجہ فرمایا بنجو اللہ کے نبی نوح علیہ السلام نے بولا اور سفارے چا کرے تھے اللہ کی سفارے قبول کر کے اللہ کے نبی حضرت آدم علیہ السلام والے میرے ابا آدم پر مجھے بنجو نوح علیہ السلام کو میں جیوندہ آدم نبی جس کا جواب دے سکتے فرمایا اللہ کی بارگاہ سے اللہ کی دربار ہے ونجن کی ضرورت نہیں کر کرے گا ویسے نبی کامیاب ہے ایمان کا سچا خدا تو سے میں کہیں حساب دے اندر کھڑے ہو خدا تو سے تیرا تے میرا حال کیا ہوتے اسا تیری میری لت زمین ہوتے نہیں ہوندی اسا تو تے تیرے تے میرے اندر ہوا بھری ہوتی ہے اللہ کی مخلوق تو نے ساتھ نہیں بنتی اگر تو میرے مقابلے نہیں تو میرے نال مقابلہ کر سکتی پر میں اللہ کی دھرتی دے رات لت زمین دوتے نہیں ہوتی فرمایا وہ وقت ان قریب آمن والا ہے ذرا تیری لاش چاہتے تے وہ قبر دے گڑھے دے اندر سبحان اللہ وہ وقت آمن والا ہے پر قبر میں جو بیٹھتے اللہ کی بارگاہ کے اندر میں سے نوح علیہ السلام نے کوئی سارے لوگ کٹھے پیتے ہوئے تھے نوح علیہ السلام بھی جواب دے دیتے لگے تھے یارا او جدا فلڈ آیا چھل گئی عذاب آیا تے میں اپنے پتر واسطے دعا منگیا تے بتا اللہ آجی نے وہ نہیں جو اپنے مشرک تے کافر پتر واسطے دعا کر منگا میں اللہ کو جواب کیا دیتا فرمایا جس نبی نے 950 سال اللہ دی توحید دی خاطر پتھر کھا دے تو تے میں کٹی سی نماز پڑھتے اللہ دے اوتے احسان کرتے رہنے ہیں تو تے میں چھوٹا موٹا صدقہ کرتے اللہ دے اوتے احسان جوڑی ودے اب الحمدللہ صحیح 5 وقت نماز دینی پہ فلائے میں تیرا عبادت نبی دی جتی تو قربان کرا جرے نبی نے اللہ دی توحید دی خاطر طے کدی اللہ دی توحید دی خاطر گال بھی برداشت نہ کیتی ہوتے جے نبی 950 سال اللہ دی توحید دی خاطر پتھر کھا دل فرمایا نبی پتھرے میں پوری جوے جبرائیل آتے پتھر دے دن وال نبی اون پتھرے دی ڈھیری تے کھڑ دے آدھے لوگوں کو لا الہ الا اللہ یہ نبی بھی یہ پیغام کہتے ہیں نبی دے جملے تے لوگ خوشیاں کھڑے منے دے آن جنا نبی لا الہ الا اللہ دا اعلان کیتے جڑے نبی دے جملے تے خوشیاں کھڑے منے دے آن والا یہ نبی کو پتھر کھڑے منے دے آن فرمایا والا یہ نبی دے دشمن بڑے کھڑے ہیں اج نبی دی ولادت سناؤ لوگ اگر مولوی ڈاڈا چنگا ہے ٹھیک ہے سناونی چاہیے سارے ایمان دا حصہ ہے جڑے ویلے مولوی نبی دا مشن بیان کرے لوگو لا الہ الا اللہ اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں وہ بدبختا تو اے درباراں تے رول گئی تو قبراں تے کنڈیاں تے رول گئی وہ سجدہ میرے اللہ دا حق اللہ دا حق غیراں کو پیالے نہیں جڑے ویلے مولوی توحید دا اعلان چا کرے مولوی نبی دا مشن بیان چا کرے اج مولوی نبی دی ولادت بیان کریں دے مولوی کو روٹی مل دیے مولوی نبی دی ولادت بیان
بیان کریں دے ایکو حلوہ مل دے اے نبی دی ولادت بیان کرے ایکو فیسا مل دے فرمایا جڑا حق گو نبی دا مشن بیان کا کرے پاک پیغمبر دے آمن دا مقصد بیان کا کرے جویں میرے نبی دی ولادت ہوتے جڑے خوشیاں کھڑے منے دے ہن میرے پیارے پیغمبر نے جو مشن دی گال کی دیے فرمایا اللہ دے سوا بیا عبادت دے لے کوئی نہیں فرمایا ایک جنڈی کنڈی تے رولن والے ہو سر درد تے رولن والے ہو سر درد دے بھکاری نہ بنو